آپ سرکار نے 36 حج پیدل کیتے نے جہدے چوں 6 حج اکبری ہیں. 2 دفعہ آپ سرکار نے روح زمین دی سیر کیتی نے تے تبلیغ کیتی نے. دلی جو آپ سرکار نے ایک مسجد ہے جندا محراب ٹیڑھا ہا, آپ سرکار نے ان کو سیدھا کیتا. اتو کے والے ایک دیوار دا ٹکڑا بچا, پر ہوں دیوار دے ٹکڑے دے تے آپ سرکار سواری کر کے آپ سرکار اس شریف وچ آئے ہیں. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ناظرین, میں ہاں ڈاکٹر محمد عباس, تساں دے پے کے ٹی وی نیوز. اج اساں موجود اسے سائیں اس شریف دے وچ 1.25 لاکھ پیر, سبحان اللہ, دربار حضرت مخدوم جہانیہ جہاں گشت اس شریف تا جنہیں دے مرید جڑا پورے ایشیا خطے دے وچ ہیں. آپ بہت وڈیاں ہستیاں ہیں تے اج ساری خوش قسمتی ہے کہ اساں اتنا وڈے ہستیاں تے بیٹھے اساں کوریج کریں دے پیسے اتھاں موجود ہیں. بہت ہی پرانے تے نگران بھی ہیں تے بھائی صابر بھائی کنے پوچھوں کہ آپ سرکار دے بارے ساکو دسے سن. السلام علیکم بھائی جان. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. اے بھیجن حضرت سید جلال الدین حسین المعروف پیر مخدوم جہانیہ جہاں گشت رحمۃ اللہ علیہ آپ سرکار دا نام ہے. آپ سرکار نے 36 حج پیدل کیتے نے جہدے چوں 6 حج اکبری ہیں. 2 دفعہ آپ سرکار نے روح زمین دی سیر کیتی نے تے تبلیغ کیتی نے. جتوں سے جو بردے جتھاں طلوب تھیندے آپ سرکار نے پوری دنیا دے وچ تبلیغ کیتے تے اور لوگ ہم مسلمان کیتے. پر آپ سرکار کو حضرت مولا علی مشکل کشا علی دا قدم مبارک, امام حسن دی تلوار مبارک, امام حسین دا حد دا لکھیا ہویا قرآن پاک ہو گیا اور چادر تطہیر ہو گئی, اور حضرت یونس علیہ السلام جڑے مچھی دے پیٹ چن انہاں دے کاٹن دی تسبیح تھی گئی, اور باقی بھی بے شمار تبرکات آپ سرکار کو تحفے دے وچ ملیاں. جڑے چاہ کے نا مدینہ شریف وچ دلی گیان. دلی جو آپ سرکار نے ایک مسجد ہے جندا محراب ٹیڑھا ہا, آپ سرکار نے ان کو سیدھا کیتا. اتو کے والے ایک دیوار دا ٹکڑا بچا, پر ہوں دیوار دے ٹکڑے دے تے آپ سرکار سواری کر کے آپ سرکار اس شریف وچ آئے ہیں. یہ وہ ہستیاں سی. اچھا, اے آپ دا ایک قدم مبارک ہی تھا, ان دے بارے ساکو تھوڑی روشنی ہے. یہ سر او قدم مبارک ہے جڑا قلعہ خیبر وچ آپ سرکار نے فتح کیتا. جس ٹائم اللہ اکبر دا نعرہ بلند کیتو نے تے آپ سرکار دا جہو جلال اتنا ہا کہ آپ سرکار دے جہو جلال نال جس ٹائم پتھر دے اوتے پیر دے رکھے رنا پتھر تلے موم تے پانی دیندا گیا. سبحان اللہ. اے او پیر جی ہے جی, تے او یہ وہ پتھر. قدم مبارک ہے. سبحان یہ اللہ. 700 سال پہلے آپ سرکار شہنشاہ پیر مخدوم جہانیہ جہاں گشت رحمۃ اللہ علیہ کو تحفے دے وچ ملیا, جڑا ہزاراں دی تعداد آمدن ہوں لوگ فیض بھی گھن وندن اور زیارت بھی کر وندن. سائیں آپ دا کرامات تو بہوں ہیں سی, جی تے کوئی ساکو آپ دی کوئی کرامات مزید کوئی دسوا. یہ تو فرمایا کرامت سے یہ ہے ساکو 7 تو 8 سال تھے گئے نتھا کہنا. جی ویسے تا 36 سال میرے ابے حضور کو بھی گزر گئے نہیں جی. یہ دربار شریف دے ہوتے. کرامت تا کافی سارے آسا ڈٹھے سے کہ اتھا کہ او لوگ آمدن جرے ڈاکٹریں کنو لا علاج تھی تھی آمدن, لیکن دربار دی نسبت دی وجہ تو انہاں دی نگاہ کرم دی وجہ تو کہ اللہ پاک نے کوئی شفائی دیں دے. اور وچوں ایسا بندہ ہے جرا لتیں کنو بالکل معذور ہاں. اللہ پاک نے اپنے نظام نال بزرگان دین دے نگاہ کرم نال, کیونکہ اللہ دے پیارے لوگ ہیں جنہاں دی نگاہ چاہتی دی ہے تقدیراں ہی بدل وندن. یہ وہ ہستے ہیں اساں اکھیں نال واقعی دے کھڑے سے. کینسر والے مریض بھی آندن جڑا آپ سرکار دے قدم مبارک دے پانی کو چھلیندن اور اندر تے سورۃ فاتحہ ہی پڑھ دین, اور کوئی اکثر نادی علی مشکل کشا علی وہ بھی پڑھ دین. ایک مثال ہے کہ اللہ پاک شفا دے والا اللہ من جانب انہاں دے ذریعے اللہ پاک انہیں کو شفا دیندے سے. یہ تا ساکھی نال دے سے چیزاں. اچھا, اے آپ دا جڑے قدم مبارک ہے زائرین آنے نہیں تھا زیارت بھی آپ دے قدم مبارک جی جی کرنے تے ایندا کوئی ایندا دربار کتنا ایندا ٹائم ٹیبل کیا ہے کہ لوگ دور تو بھی تو آنے نہیں تھا کہ او وال ایندا کوئی ٹائم ٹیبل دربار جے تا کھلا ہوندے یا یہ 24 گھنٹے کھلا ہوندے؟ 24 گھنٹے تک کہنے کھلا ہوندا سی. اکثر سویرے دی نماز پڑھتے اساں دربار کھلے ہیں سی. صحیح. تے اون دے بعد عشاء کنوں تھوڑا ایک پہلے اساں بند کر دیندے ہیں, کیونکہ چھوٹا جہا قصبے دے دربار ہے. وڈی دربار تھی گئی شیر شاہ جلال الدین سرخ پوش رحمۃ اللہ علیہ, وہ تھوڑا جی لیٹ کھلدی ہے, کھلی پی ہوندی ہے. یہ جڑی ہے نا وقت ہی اساں بند کر دیندے ہیں, کیونکہ تھکے عام درافت شام کو ختم تھی وندی ہے مغرب دے ٹائم. جی ناظرین,